تے ایک دوجے نو توندا یارا باج محمد بخشا تے کون کسے نو روندا حضرت سیدہ فاطمہ اپنے بابے دی جدائی دے اندر آندیاں نے اگر جنہ دکھ منو اپنے باپ دی جدائی دا ہویا وے اگر اے دکھ دن دے اندر با دیتا جاوے شم پہ جاون اے دکھ میرا پہاڑ تے پایا جاوے تے پہاڑ ریزہ ریزہ ہو جاون سیدہ آخری ویلا آیا وے میرے ابیرہ آخری دن چھڑے آؤ سیدہ دی زندگی دا حسن و حسین نو میں تیار کیتا وے حضرت علی رضی اللہ تعالی عنہ آئے نے فجر دی نماز پڑھ کے گھر دے اندر آئے نے انج دروازہ کھڑکایا اندے نے من دکھل باو آج دروازے تے کون آیا دروازے تے کون آیا میرے ابیرہ سیدنا حضرت حسین نے دروازہ کھولیا انج علی آئے نے حسن میں علی دے سینے لگ گئے حسین میں روئی جا رہے نے اندنے بابا جی امی فاطمہ دی طبیعت بڑی ناساد ہے حضرت مولا علی آئے نے میرے پیغمبر دی بیٹی لاڈا نل پھلن والی میرے نبی ناد بھی اٹھان دینے میرے پیغمبر بیٹھی دے سگبال اندر کھڑے بھی ہو جام دے شل میرے ابیرہ سیدہ فاطمہ مسوم میرے نبی دی بیٹی ہے کدی اکھیاں بند ہم دیاں نے کدی اکھیاں سیدہ دیاں کھل دیاں نے میرے ابیرہ حیادار بیٹی ہوئے نا حیادار بیوی ہوئے نا او دا کردار بھی انجدہ ہنداوے انج سیدہ نے ہاتھ آسمان والا نہیں پہ اٹھ دے انج کپ کپاہڑ ہاتھاں دے اندر انج سیدہ ہاتھ بننے نے فرمایا میرے سر دے تاج علی میں زندگی دے اندر بڑی کوشش کی دیئے تو انہوں کوئی میرے بلوں تکلیف نہ پہنچے جڑی وفادار بیوی ہم دیئے او دے ذہن اندر خیال ہنداوے ہر ویلے اپنے خامندیاں محبتاں ہندیاں نے آندیاں نے علی اگر زندگی دے اندر کوئی کمی رہ گئی محبت اندر اگر پیار اندر وفا اندر کوئی کمی رہ گئی فاطمہ نو معاف کر دے آجے کل قیامت والے دن میرے بابے نو شکایت نہ کرے آجے میرے ابو نے کرو نکل دے آکھے آسی فاطمہ پتر میرا علی غریب ہے میرے علی دے سامنے کدی کھانے دے مطالبے نہ کریں میرے بابے نو نام دسے آجے منو ایتھے دنیا تے معاف کر دے آجے میرے ابیرہ سیدہ فاطمہ کہندیاں نے علی پیاریا میرا حسن میں موجود دل کردہ سی اینا دیاں اللہ سنو خوشیاں بکھنیاں نصیب کر دیندہ میرے حسینو ماں والا پیار بھی کرے آجے باپ والیاں شفقتاں بھی کرے آجے میرے ابیرہ سیدہ دی وفات ہوئی ہے نا گل لمبی نہ ہو جاوے خبر دے اندر سیدہ نو دفن کرن لگے نے میرے ابیرہ تے کسے اہل دل نے آکھے آؤ محبت کرن والے نے آکھے آؤ اے قبرے تو جان دی نہیں میں سارے جمعہ دا خلاصہ بیان کرن لگا ہوں میرے ابیرہ گل مال نہیں بن دی کل امال دے نال بن دیئے ایک بولن والا بولے ہم تھے آمدہ ایک قبرے تو جان دی نہیں اے میت کس دی آئی اے بیٹی پاک رسول اللہ دی تے حسن و حسین دی مائیا طرفوں قبروں آیا آوازہ سن میں میرے پائیا حسب نسب دی لوڑ نہیں منو ایتھے عملہ باج رہائیا عمل کوئی نہیں قبر بھی معاف نہیں کرے گی سیدہ فاطمہ اپنے بابے دی جدائی اندر دنیا تو چلیاں گئیاں میں اسے واسطے اس مجلس اندر منو پائی جوید بھی کہہ رہے سن کاری سب دعا کرے آجے کئی سال گزر گئے بابے دا چہرہ تک نہیں ویکھے آؤ میں دعا کرنا اللہ جنہ دے باپ اس دنیا تو چلے گئے اللہ خبرانو جنت دا باغ بنا دے وے شاہ کوڑ تو میرے بیرکاری احمد کابد صاحب تشریف لے آئے نے اپنا جمعہ چھڑ کے آئے نے اللہ اے نا دے باپ جتھے لیٹے نے اللہ قبر نو جنت دا باغ بنا